دارے لعنت دا حقدارے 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 کون لعنت دا حقدارے لعنت دا حقدارے پاک صدیق تے عمر فاروق دا پاک صدیق تے عمر فاروق دا جو کردا انکارے لعنت دا حقدارے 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 پاک صدیق تے عمر فاروق دا پاک صدیق تے عمر فاروق دا جو کردا انکارے لعنت دا حقدارے لعنت دا حقدارے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ شان اہل بیت صداقت صدیق اکبر عدالت فاروق اعظم حیاء عثمان شجاعت علی نعرہ تکبیر ماشاءاللہ ماشاءاللہ لعنت دا حقدارے لعنت دا حقدارے جندہ ذکر قرآن چ آیا جندہ ذکر قرآن چ آیا جندہ ذکر قرآن چ آیا جن کول حضور سمایا جندہ ذکر قرآن چ آیا جن کول حضور سمایا جندہ ذکر قرآن چ آیا جن کول حضور سمایا اور جڑا بھوکے انہا حسدیاں نو جڑا بھوکے انہا حسدیاں نو جڑا بھوکے انہا حسدیاں نو او مومن نہیں غدارے لعنت دا حقدارے لعنت دا حقدارے لعنت دا حقدارے اما عائشہ ماہ مومن دی اوے اما عائشہ ماہ مومن دی اما عائشہ ماہ مومن دی میرے اللہ نے فرمایا اما عائشہ ماہ مومن دی اما عائشہ ماہ مومن دی میرے اللہ نے فرمایا ہے اسا امہاتہم پڑھیا قرآن سمجھ وچ آیا اسا امہاتہم پڑھیا قرآن سمجھ وچ آیا اسا امہاتہم پڑھیا قرآن سمجھ وچ آیا اور جڑا مانو بند گھٹ آدا ہے جڑا مانو بند گھٹ آدا ہے شیطان دا رشتے دار شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ کیا بات ہے بہت بہت جڑا مانو بند گھٹ آدا ہے جڑا مانو بند گھٹ آدا ہے جڑا مانو بند گھٹ آدا ہے شیطان دا رشتے دار لعنت دا حقدارے لعنت دا حقدارے لعنت دا حقدارے بہت پیارا شعر کرن لگیا شان علی تے عرض کرن لگیا توجہ کرنا جڑا ذکر علی تو سڑدا اے کیا بات ہے جڑا ذکر علی تو سڑدا اے بھویں کلمہ نبی دا پڑھدا اے
جڑا ذکر علی تو سڑدا ہے جڑا ذکر علی تو سڑدا ہے جڑا ذکر علی تو سڑدا ہے بھاویں کلمہ نبی دا پڑھدا ہے جڑا ذکر علی تو سڑدا ہے بھاویں کلمہ نبی دا پڑھدا ہے بھاویں حاجی نمازی مفتی ہے بھاویں حاجی نمازی مفتی ہے بھاویں حاجی نمازی مفتی ہے اور کلمہ دا نہیں اعتبار کیا بات ہے، بہت لعنت دا حقدار لعنت دا حقدار پاک صدیق تے عمر فاروق پاک صدیق تے عمر فاروق جو کردا انکار لعنت دا حقدار لعنت دا حقدار بلند آواز سے